جی تو دوستو، اب میں آپ کو دکھاؤں گا بابا جی کا گھر۔ یہ دیکھیں، یہ بابا جی کا گھر ہے۔ یہ بھی انہوں نے خود تعمیر نہیں کروایا، یہ بھی کسی اللہ کے نیک بندے نے جو نا ان کی ہیلپ کی ہے، تعمیر کروا کے دیا ہے، کیونکہ ان کے پاس تو اتنا اخراجات نہیں ہے کہ یہ گھر کا خرچہ چلا سکیں، کیونکہ یہ بان جو ہے نا وہ چارپائی کا بان بناتے ہیں، تو سارا دن لگے رہیں، 2 دن لگے رہیں تو 1 کلو بان بنتا ہے اور اس کے 60 روپے ملتے ہیں 1 کلو کے۔ تو یہ ان کے پاس اتنے پیسے نہیں ہیں کہ یہ خود جو ہے نا اپنا خرچہ چلا سکیں گھر کا۔ تو ان کا میں تھوڑا سا باہر سے بھی آپ کو دکھاتا ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرتا ہوں آپ سب دوست ٹھیک ٹھاک ہوں گے۔ میرا نام ہے عرفان بابر اور آپ دیکھ رہے ہیں عرفان بابر وائی ٹیوبر۔ تو دوستو، آپ دیکھ رہے ہوں گے میں اتنی گرمی میں آج نا میں ایک بابا جی ہیں تو ان کے پاس آیا ہوں۔ میں نے کہا ان کا ذرا پوچھتے ہیں وہ کیا کرتے ہیں اور کیسے اپنا گزارا کر رہے ہیں۔ ٹھیک ہے جی، تو چلیں دوستو، ویٹ کیا کرتے ہیں، اب چلتے ہیں بابا جی کے پاس اور ان سے پوچھتے ہیں۔ اور دوسری بات یہ کہ وہ بابا جی نا، وہ ان کو سنائی جو نا وہ اونچا دیتا ہے۔ جی تو دوستو، میں اس ٹائم بابا جی کے پاس بیٹھا ہوں، ان سے پوچھیں گے کہ وہ سارا دن کیا کرتے ہیں، اور جو نا ان کو تھوڑی سی آئیز کا بھی مسئلہ بنا تھا، وہ بھی پوچھیں گے کہ کیسے بنا تھا اور کب ٹھیک ہوئی۔ میری ماں اٹھ بھیناں۔ صحیح۔ ایتھے ای ایہدا چکا دوواں چ۔ ٹھیک۔ اوہ کھرے کداں سانوں پالیا اوہناں نے، کداں رکھیا۔ ایہہ مطلب کہ کسے رشتے دار نے نہیں تہانوں پچھیا آ کے؟ اوتھے ساڈے صرف 40 دے وچ دو گھر وا۔ اچھا جی۔ جنہاں نے پراں کرتا تے سانوں دوسرے جلندھری آ جیہڑے۔ ہاں جی۔ اوہ ایہو ہوندا سی۔ آنا پیسے دیکھے آ؟ ہاں جی، دیکھے آ، دیکھے آ۔ اوہ ہوندے سی، کسے نے پیسہ دے تا، اوہ وی اج لکھ نال دا، جیہڑا روپیہ اودوں دا۔ اوہ اج لکھ دے تاں لکھ جیہڑا نا، آہ 1000 روپیہ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ روپیے دے تھاں نہیں کم کردا اج۔ بالکل اس طرح ای۔ کردا۔ نہیں جی، نہیں۔ اودوں دا روپیہ تے ہن دا 1000 روپیہ، ایہہ کم نہیں کردا۔ ایتھے کنے سال ہو گئے تہانوں بیٹھیاں نوں؟ ایتھے ہن 70 کو سال تے ہو گئے ہونے، 30 سال توں اسیں اوتھے ای بیٹھے رہے۔ ٹھیک۔ ایہہ ساڈا اللہ، اللہ آسرا دئی گیا تے اسیں پال گئے۔ صحیح۔ شکر اے اوہدے۔ تسیں وان وٹ کے ای گزارا کردے پئے او اپنا؟ بس اوہ اپنا ایویں لالچ لگا۔ ہاں جی۔ چلو کوئی تھوڑا بہت اپنا ریڑھا کر لے رہے۔ تے کنے پیسے دیندے کلو دے حساب نال؟ 60 روپے۔ 60 روپے کلو دے۔ تے کلو وان جیہڑا اوہ کنے دناں چ وٹیا جاندا؟ ایہہ 2 دناں چ کلو وٹ ہو جاندا۔ مطلب کہ 30 روپے اک دن دے تہاڈے ہوندے نیں؟ 30 روپے بندے۔ اج نہیں۔ ہاں جی۔ تے مشکل نال ای گزارا ہوندا اے۔ مشکل نال ای اوہ، اج 1000 روپیہ تینوں ملے دیہاڑی دا، ہاں جی۔ اوہ وی اوکھا۔ ہاں جی، مہنگائی اینی اے، بالکل اس طرح۔ مگر جائیے نا، تے اوہ میں تینوں اک گل دسدا، اودوں دا روپیہ، اج دا 1000 روپیہ وی جیہڑا نا، اوہ نہیں کم کردا۔ تے ایتھے بندہ کوئی تہاڈے ورگا، مہینہ کو ہو گیا، میں ایتھے پچھدا دکان تے، ہاں جی۔ پنڈ چ میں بیٹھا۔ ہاں جی۔ اوہ اک بندہ ساڈا ہور ای، ماما ساڈا لگدا، اوہ آ گیا، کہندا وی صحیح کہندا اے۔ ایہہ کنے بھائی دسے تسیں؟ اسیں چار بھائی سیگے۔ اچھا۔ اک ساڈا اوہ گیتا فوت ہو گیا نکے ہوندے۔ اچھا۔ باقی تن رہ گئے؟ اوہ باقی اوہ بندہ ساڈا 12 سالاں دا ہوؤگا۔ صحیح۔ جدوں فوت ہو گیا۔ باقی تن رہ گئے، ہن ایہہ اللہ دے آسرے آ، میں کہیے اللہ آسرا بندے آ، ہن بچے چھوٹے جیہڑے کئی وار کہندے وی ہاں، صحیح آ، اللہ آسرا دیندا۔ ہاں جی۔ اللہ دے آسرے۔ بیٹے کنے تہاڈے؟ بیٹے کنے، بیٹے؟ بیٹے چھ سیگے۔ ہاں جی۔ تن لک گئے، اللہ کول چل گئے۔ اچھا جی۔ آہ تن ہیگے آ۔ ایہناں دا کدی اوہدے کول، کدی اوہدے کول، ایداں بہہ کے گزارا کردا۔ شکر آ۔ جداں اج دا دور جیہڑا بھرا بھرا نوں نہیں بلاؤندا۔ شکر آ آپاں وچ ادھر ادھر پچھ پچھ لینے، دس لینے۔ جیہڑا کوئی بیٹھا بیٹھا راضی۔ تے بیٹیاں نوں کی ہویا سی؟ اوہ کس طرح فوت ہوئے؟ شوگر آ، شوگر جیہڑی آ بیماری چلی۔ شوگر نال؟ شوگر نال۔